اہل سنت و جماعت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پنڈ کماس، ضلع لاہور، شادی خانہ آبادی ساڈے ہمسایہ دوست محترم محمد اکرم صاحب دے برخوردار جناب محترم محمد بشارت صاحب تے موقع تے اج دا مبارک جلسہ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم واسطے بنایا گیا ہے۔ حق تعالی جل مجدہ الکریم اس مبارک شادی نو حقیقی معنیٰ دے اندر شادی بنائے اور حقیقی معنیٰ گھر نو آباد کرن دا سبب بناوے۔ دوستان گرامی، خطاب واسطے پہلی مرتبہ اس کماس پنڈ دے اندر حاضری ہوئی۔ لاہور جیسے شہر دے علاقے دے اندر شادی دے موقع تے مبارک جلسیاں دا اہتمام کرنا اللہ تبارک و تعالی دا فضل ہے اور بزرگان دین دا فیض ہے۔ جائز لہو و لعب اور جائز بعض خوشی دے اظہار دے طریقے جائز نے یا مستحب نے ایسے مواقع ہوتے بیبیاں دا یعنی بچیاں دا گھراں دے اندر اس موقع دے اتے دفنال خوشی دا اظہار کرنا بشرطے کہ اتنا عمر والیاں بچیاں نہ ہوں کہ جنہاں دے احکام میں شرع ضرور ہوندے لاگو ہوندے آواز غیر محرم تو چھپانا انہاں دا بلا ضرورت ضروری ہو جاندہ ہے۔ انج دیاں عمرانیاں نہ ہوں، چھوٹیاں بچیاں ہوں، دفنال گھر دے اندر شادی اور خوشی دے موقع دے او خوشی دا اظہار کر سکدیاں نے۔ ساڈا نہ دین تے نہ مذہب ساڈا وہ اس طرح دا خشک نہیں کہ یہو جہاں چیزاں انہیں حرام کیتا ہو، بشرطے کہ
شریعت دی حدود جویں حد مقرر ہے اسی طرح حدود رہ کے خوشی کا اظہار کیتا جاوے تو اسلام منع نہیں. ابو داؤد شریف حدیث مبارکہ فقہاء دیاں کتاباں دسدیاں نے اعلن النکاح بالدف، دف نال نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نکاح دا اعلان کرو. اصل گل یہ حکمت راز یہ اللہ تعالی نے رکھے ہے کہ نکاح نو علانیہ کیتا جائے. گل سمجھنا دو مسئلے میں اتنے سمجھانا چاہنا. اسلام نے موت دا اعلان پسند نہیں کیتا، شادی اور خوشی دا اعلان پسند کیتا. سنن دی حدیثاں نے بعض صحابہ کرام وصیت فرمائی سی میرے فوت ہونے تو بعد اعلان نہ کرنا تاکہ نعی جاہلیت میں نہ آ جائے. اس کو کہتے ہیں عربی میں نعی، نون عین یہ نعی جاہلیت. فرمایا بس مینوں جسلے میں فوت ہوا جنازہ پڑھ کے جنہیں بندے شامل ہو جان ٹھیک، اعلان نہ کریا جے تاکہ وہ جاہلیت والے اعلانات نہ شامل ہو جاوے میرا جنازہ، اسی طرح ہی میں نے دفنا دینا. تو اعلان نہیں پسند فرمایا. غم دا میت دا اعلان پسند نہیں فرمایا اسلام نے، خوشی دا اعلان پسند کیتا ہے. کیوں غم دا اعلان پسند نہیں کیتا؟ کہ غم نو دبایا جائے. توجہ ذرا، غم نو دبایا جاوے کیونکہ غم دے اندر اللہ دی تقدیر نال ناراضگی ظاہر ہوندی، بے صبری ظاہر ہوندی، اللہ تعالیٰ نو پسند نہیں. لہذا غم دی خبر ہوئے گل ہوئے انہوں چھپاؤ، لیکن خوشی دی ہوئے تو انہوں ظاہر فرماؤ، وہ دا اعلان کرو. تا حضور نے فرمایا کہ نکاح دا اعلان کرو. ہن دف نال بھی کر سکتے ہو. پہلا نکارے بجتے ہوں سن، انہاں نال نکاح دا اعلان ہوتا سی. ہن اساں آن کے جلسے شروع کیتے نے. وجہ کہ اعلان بھی بچ ہو گیا، نال دین دی سمجھ بھی کچھ آ جائے گی. اور خصوصاً آج کل کیونکہ دنیا دین تو بے خبر نہیں، خالی زیادہ تر دنیا دین ہی غلط ذہن چ رکھ دی. ایک منفی قسم دا دین اور جعلی قسم دا دین اپنے ذہن چ رکھتے ہیں. تو شادی موقع دے تھا اس واسطے خطابات دا سلسلہ شروع کیتا، جلسے رکھن دا، وچ کم از کم اسے بہانے وہ جڑا لاڑا ہے انہوں بھی کوئی دین دا پتہ لگ جاوے تے جڑے سنن والے ہیں براتی کچھ انہوں نے بھی پتہ لگ جاوے. تے اصل مقصد اعلان سی ہو بھی حاصل ہو جائے گا. اعلان پتہ لگ جانا ہے کہ یار شادی ہے، میں بیان کر رہا ہوں محفوظ ہو رہا ہوں، سنیا تو سارے علاقے نو پتہ لگ جانا ہے کہ یار شادی کے موقع دے جلسہ ہویا سی. تو اس اسلام دی حکمت کی ہے، اس اعلان حکمت ہے کہ مسلمانوں دوجے مسلمان دے بارے بدگمانی تو بچاؤ ایک مقصد ہے.
وہ کوئی بڑا سیاح بندہ نہیں جڑا انہوں پاسے کر دے یار. کون نے بچے؟ سمجھ آئیے سنو ذرا ذوق نال بولو نا, سمجھو گل نو, بدگمانی نہ ہوئے. کسے دی دھی بہن کسے دے نال پھرے تو کوئی یہ نہ آکھے کہ یار یہ نجائز نال لائی پھردا ہے. جدو پتہ لگ جائے گا, اعلان ہو جائے گا مسلمانوں علاقے دے بندیاں تے کسے بدگمانی نہیں کرنی. انہیں آخنا نہیں بھائی حق شرع دے مطابق لائی پھردا ہے. دوسری گل یہ کہ یہ مسلمانوں خبردار کیتا جا رہا ہے کسی دی دھی بہن نال آزاد گھومنا پھرنا نہیں جنہ چر حق شرع نہ ہو. اعلان کا یہ مقصد ہے کہ ایس اعلان خبر ہو جانی ہے, کسی بدگمانی نہیں کرنی. اس اعلان دے نال دوجیاں نو بھی خبر ہو جانی ہے کہ اسلام کسی دی دھی بہن نال آزاد پھرن دی اجازت نہیں دیندا بغیر حق شرع تو. سمجھ آ گئی کہ نہیں آ گئی؟ ذرا اونچی بولو نا. آخر اسلام ایک مقدس دین ہے, پاکیزہ دین ہے. آزاد کڑیاں منڈیاں دا ایک دوجے نال پھردیاں رہنا بعد البلوغ اس دی اسلام اجازت نہیں. لہذا اسلام نے اعلان ہی تاں کیتا ہے کہ کوئی انجی اگر شرارت خباثت کرے گا تو مسلمانوں نے فوراً پتہ لگ جانا یار فلانے دا بیاہ نہیں سی ہویا تے منڈا فلانے دی کڑی نال عزت نال کیوں پہ پھردا سی, فلانے دی کڑی کیوں ادھر جاندی فلان. یہ دا مطلب یہ نکلیا کہ مسلمانوں دے وچ برائیاں دے راہ بند ہو جاؤ. اس واسطے اعلان شادی ہے, شادی دا اعلان اساں اس اعلان دا بہترین طریقہ اے ہوئی سمجھے جس دے اندر یہ ہو جائے مسئلے بیان ہو جان جے دے نال مسلماناں نو اپنے صحیح دین دی خبر ہو جائے. آگئی جے سمجھ کے نہیں ہے. یہ میں مناسبت حوالے نال ذرا گل کر رہا کہ شادی دے موقع دے اوتے اے اگر اجتماع ہوئے اس طرح دا تے سب تو اعلی سب تو بہتر جائز پیسہ صحیح مقصد تے لگے گا, نجائز تے نہیں لگے گا. سمجھ آئی کہ نہیں؟ اگر دوسرے طریقے ہون کمینے قسم دے جویں عام ہوندے نے اعلان تے اودے نال ہو جانا ہے شادی دا کہ فلانے دا نکاح ہو رہا ہے, اعلان تے ہو جانا ہے. لیکن دوستو میراثیاں دی خدمت نال لبنا کی, میراثیاں دی خدمت نال کی لبنا ہے؟ جے بیٹھ باجیاں دی گل کریے تو ادھر روزانہ ہر گھر پہ کھڑکدے نے, انہیں کیڑی آن کے نوی خبر دینی. تو میراثیاں دی توتی دی آواز نالوں اللہ دے قرآن اور حدیث دی آواز مسلمانوں دے کرنا ہے. شادی دے موقع تے بھی پی جائے تو یہ نال دی گل کوئی نہیں. بول دے نہیں. اب میرے پتر سیانے کہندے نے بے سورا رون نالوں چپ چنگی ہوندی. اے جڑا کوئی نیانا بیٹھا ہے نا جہدے نال کوئی شیطان شرارت کردا, میں اودے اگے پھر عرض کراں گا پتر چنگے پیو دا پتر بن کے بہنا رل کے سبحان اللہ کہنی. اے پچھوں وکری سبحان اللہ دی ضرورت کوئی نہیں. توجہ ہے ذرا.
شاباش وکری جڑی سبحان اللہ ہے نا یہ الٹا مجمع نو خراب کر دی دا مطلب ہے یہ کئی شرارت ہوندیاں نے تے بچیا پھر میں تینوں کہہ رہا پھر میں آکھاں گا تینوں باہر کڈ دین گے پھر میں نیانا نہیں بیٹھا لکھاں دنیا نو روزانہ خطاب کرنے والے سا آرام نال بیٹھنا ہے تو سبحان اللہ میں کہنی ہے جی دوسرے کہن ذرا زور نال بولو سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ عظمت مصطفیٰ عظمت سنت مصطفیٰ دوستان گرامی موقع شادی دا ہے اور ناچیز پہلا تو ذہن بنا کے آیا سی کہ موضوع میں لاواں گا کیا مسلمان لبرل ہوتا ہے لیکن انہوں کسی اور موقع واسطے رکھنا میں شادی دے موقع دے شادی دیاں ہی چند گلاں کر کے قرآن و حدیث نال جناب تو اجازت چاہنا وہ موضوع جڑا ہے نا میرا وہ کسی بڑے مجمع واسطے ہونا ہے اصل میرا ارادہ دے تھے بہت بڑے جلسے دا سی لیکن حالات نے اجازت نہیں دیتی اس وقت شادی دے متعلق میں صرف اور صرف دو احادیث مبارکہ پیش کرنا اور پھر جناب تو اجازت چاہنا دوویں احادیث مبارکہ بخاری شریف دے کتاب النکاح وچوں توجہ ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ آستانہ عالیہ گولڑا شریف آستانہ عالیہ مہرآباد شریف آستانہ عالیہ امام آباد شریف دوستان گرامی پہلی حدیث بخاری کتاب النکاح وچوں سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تنکح المرأة لأربع لمالها ولحسبها وجمالها ولدينها فاظفر بذات الدين تربت یداک حضور نے فرمایا چار چیزاں ویکھ کے چار چیزاں وچوں ایک شے ویکھ کے تے لوگ عورتاں نال شادی کردے نے لمالیا فرمایا کئی بندے عورتاں دا مال ویکھدے نے کھاندے پیندے پیسے والے گھرانے دی ہوے تے رشتہ کردے نے ولحسبیا دوسرا برادری چنگی ویکھدے نے تگڑی برادری دا ہوے تے پھر بیاہ کردے نے وجمالها تیسرا فرمایا حسن و جمال خوبصورتی ویکھ کے شادی کردے نے چوتھا فرمایا والدینیا او نے جڑے دین ویکھ کے شادی کردے نے تنکح المرأة لأربع خصال عورتاں دی شادی عورتاں نال نکاح چار خصلتاں چار صفتاں چار چیزاں ویکھ کے ہوندا ہے
حضور نے فرمایا کئی شادی کرتے نے مال ویکھ کے، کوئی برادری ذات ویکھ کے، کوئی حسن و جمال ویکھ کے، تے کوئی دین والا کمال ویکھ کے۔ حضور نے فرمایا فر بذات الدین تربت یداک۔ اے ابو ہریرہ او تو دین والی ویکھی، مال آستے نہیں کہ نہ کری، حسن و جمال نہ ویکھی، دین ویکھی، عادتاں ویکھی، دین والا رشتہ رکھی، دین والا رشتہ ویکھ کے دین دی وجہ نال کری۔ جے دین ویکھے گا بھاویں مال آوے نہ آوے تاویں گھر وچ رحمت ہوے گی۔ حسن و جمال بھاویں ہوے بھاویں نہ ہوے، دین والی ہوے گی، فرما بردار ہوے گی۔ برادری بھاویں چھوٹی ہوے دین والی ہوے گی، فرما بردار ہوے گی۔ برادری تگڑی ہوے بے دین ہوے گی، کمینی بن کے نک نو پے جائے گی۔ پھر کی کرو گے؟ بول دے نہیں، اچھی اچھی بولو۔ تانوں پتہ ہے پھر سست ہو کے تواڈے پھر ساڈے کول نہیں کتاب ہوندا۔ اور سجنوں سونے محمد کریم نے دسیا کی ویکھنا ہے؟ بولو۔ اور آج کل لوگ واقعی دین ویکھ کے بیاہ کر دیں کہ نہیں؟ مال جائیداد ذات پات حسن و جمال یہ بعد وچ ویکھدے نے، پہلو دین ویکھدے نے۔ کچے پیندے جی خیر یار اسی آخر مسلمان ہاں، بول دے نہیں۔ پیر ہوے اج دا، مولوی ہوے اج دا، دوسرے تیسرے سارے پہلو ویکھدے نے دین، بعد مال۔ حضور نے نہیں فرمایا کہ مال تھڈو ہی نہ ویکھیا، حضور نے نہیں فرمایا حسن و جمال تھڈو ہی نہ ویکھیا، حضور نے نہیں فرمایا ذات پات تھڈو ہی نہ ویکھیا۔ ویکھ سکدے لیکن اصل شے جڑی او دین ہے۔ دین ہووے تے پھر باقی دا نال رل جاوے تے سونے دے سہاگا کہہ سکدے جی، تے جے تھڈو دین ہی نہ ہوئے تو پھر باقی دا کچھ ویکھ کے بیاہ کرنا وہ منافق لوکاں دا کام ہے، مومناں دا کام نہیں، بے وقوفاں دے احمقاں دا جاہلاں دا کام ہے، علم عقل والیاں دا کام نہیں۔ بول دے نہیں، تو خود سمجھدار ہے۔ لوکی گلاں کردے نے جی وہ جی اج کل جہیز بہت منگدے بھی ہیں تے دتا آ جاندا ہے، بھی دتا تے تاں جانا تے منگنا بھی تاں ہے، بھی بیاہ تے ہونے نے پیسے دی خاطر، مال ویکھ کے تے بیاہ کر تے پھر آپ ہی چوکھا سامان مانگنا ہے، تے جے دین ویکھ کے تے رشتہ ہوئے تے مڑ ساماناں دی لوڑ ہی نہیں ویکھن دی۔ یہ مطلب ہے جڑے اج کل ہن بندے کہندے نے جی کی دھیاں بھੈਣਾں گھر بیٹھیاں نے تے کی کریے سرکار، ساڈے کول وسائل ہی نہیں بچی ویاہن دے، کوئی مدد ہی کرا دیو۔ یہ جڑا بچیاں دا ویاہنا اج اوکھا ہو گیا ہے، وہ اسی واسطے ہویا ہے کہ دنیا مال ویکھ کے تے بیاہ کر دیے۔ جے دین ویکھ کے کرن تے قسم خدا دی جے شاہ علی مشکل کشا دی شادی تے ہاں جی مال خرچ نہیں ہویا تے سوکھا ہی بیاہ شریف ہو گیا سی
تے انہاں دی سنت طریقے دے چلن والے مسلمان دیاں بھی دھیاں بھੈਣਾਂ گھر وچ نہیں بیٹھ سکدیاں کہ نہیں ہو سجنوں اس لیے پریشانیاں کیوں بندیاں نے ایک مال ویکھدے نے مال ویکھدے نے دوجی پریشانی اس واسطے بنتی ہے کہ جے کوئی دین ویکھے تے اگوں دین والا لبدا ہی نہیں ہر بندے دی نظر تے مال تے رہ گئی ہے دین والے پاسے کوئی جانا چاہے تے پھر نبی سونے دے فرمان دے مطابق دین دی وجہ نال بیاہ ہوئے اور سونے ہو سمجھ نہیں آئی نے دین دی وجہ نال ایڈا پٹھا بہ گیا ہے وہ پیر بھی ہوں دین نہیں ویکھدے سور تو سور بندہ ویندے نے اون دے نال رشتہ جوڑ دیندے نے کہندے نے فلانے نال رشتہ کر دو فلانے ایم پی اے دے کر دیاں گے فلانے ایم این اے دے کر دیاں گے وہ تہاڈا پٹھا گل ہوے جدوں پیر ہو گے تسی وہ پھر سید ہو گے تسی اپنی عزتاں نال انج کرو گے ہے تو پھر دوسرے کیڑے پاسے جان گے کوئی خدا دا خوف کرو یہ تے قسم خدا دی کر کے نا جنہاں نال رشتہ اج دے دیندار لوگ جوڑ دے نا اگر یہ کوئی 100 سال پیچھے ہوندے نا تے اے ہو جائے لوگ اگر رشتہ آن کے منگدے بھی صحیح نا پہلے تو منگن دی ضرورت نہیں سن کردے تے جے کسی نے آن کے منگنا بھی سی نا تو ہو سکتا ہے اگلا کہندا تینوں حیا نہیں آوندی تو آپ نو ویکھ سانو ویکھ ساڈا گھر کڈا پا گیا تے تیرا حال کی ہے بول دے نہیں جی توجہ ہے سونے ہو سبحان اللہ ایمان نال دسیا جی اللہ اکبر و کبیرہ ایتھے میں اس موضوع دے کچھ حصے نو وچ شامل کر لینا کہ کیا مسلمان لبرل ہوتا ہے لبرل دا معنی ہوتا ہے آزاد خیال کی جنگل چھٹیا جانور جدے گاٹے چ کوئی رسی نہیں ہوندی جدھر مرضی منہ ماردا رہے کوئی نہ پوچھے اونوں جیڑا مار جاوے اونوں بھی کوئی نہ پوچھے یہو جہ نو کہندے نے لبرل آزاد خیال بندے نو کی کہندے نے تے لبرل نو ویاواں دی لوڑ نہیں ہوندی کیونکہ ہویا تے آزاد مسلمان لبرل نہیں ہوندا وہ پابند ہوندا ہے اے نکاح نال گھر وچ بی بی رکھنا سچی دسیا جائے اللہ دا حکم نکاح نال بی بی گھر وچ رکھنا ہے یا اونج رکھ لینی بولو ذرا اونچی آواز نال کوئی رکھ سکدا ہے اونج جے رکھے تے اودے نال مسلمان حکا پانی تعلق رکھ سکدے نے حکم طلاق دے کے گھر وچ رکھے یا بے نکاحی گھر وچ رکھے تے او کنجر بندہ ہوندا ہے اسلام کہندا ہے ہو جے سور نال کوئی تعلق نہ رکھو ایویں ہی آ کہ ہو رہا غلط گل ہے سچی دسیا جے او نکاحوں بغیر اسلام عورت نو گھر وچ رکھن دی اجازت دیندا لبرل رکھ سکدا ہے لبرل رکھ سکدا ہے جی انگریز رکھتے ہیں وہ بڑے لبرل نے ہاں جی جنیاں مرضی رکھ لیں وہ رکھ سکتے ہیں آزاد
جدا نہ خدا نہ رسول نہ قرآن نہ دین نہ ایمان کوئی شے نہیں یہو جا کمینہ بھاویں کتے رکھے بھاویں کھوتے رکھے بھاویں جانور رکھے جو شے رکھے گھر کے اندر رکھ سکتا ہے لیکن سجنا مسلمان لبرل آزاد نہیں ہوندا مسلمان لا الہ الا اللہ دا پٹا گل جدوں پا لیندا ہے اس لیے اے دا ہر کم نبی دی شریعت دی پابندی وچ آ جاندا وہ بے پٹا کتا جڑا ہے وہ اگلے نو گھر چ گوارا نہیں ہوندا تے بے پٹا بندہ جڑا ہے وہ رب نو کیویں گوارا ہو سکدا ہے اوئے بول دے نہیں ایمان نال دسو تسی خود سمجھدار ہو اگر اسلام وچ بڈھیاں اونج رکھن دی اجازت ہوندی تے طلاق کیوں نہیں سی طلاق کدے واسطے آئی ہے طلاق دا حکم تاں آیا ہے کہ عورت ایدی قید چاہ گئی ایدی پابندی چاہ گئی نکاح دا لغوی معنی ہوندا ہے گنڈنا ہاں جی زم اسے واسطے طلاق اس گنڈ نو بے یاد ہی عقدۃ النکاح طلاق چھوڑنا کی کہندے ہو تسی عورت نو فلانے نے چھوڑ دیتا ہے یہی کہندے جی کیوں کہندے ہو چھوڑنا دسدا ہے پہلو بچی سی چھوڑنے دا لفظ دسدا ہے پہلو بچی سی طلاق دے کے چھڈی سو تے جڑے لبرل کتے دے پتر ہوندے نے انہاں دی نہ بچی ہوندی ہے نہ چھٹی ہوندی ہے نہ بچی ہوندی ہے نہ چھٹی ہوندی نہ وہ چھوڑدا نہ بندا ایویں آئی تے ایویں گئی لگی گئی تے لگی آئی ایہو جے حرام دے مسلمان نہیں ہوندے مسلمان وہی ہوندا ہے جدا عقیدہ ہوے اساں محمد دی شریعت دے مطابق پابند ہے آزاد نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق عظمت اسلام عقیدہ حق اہل سنت توجہ ہے وہ بول رہے نہیں کوئی بندہ اگر لبرل ہوندا ہے بندا ہے آزاد بندا ہے کی بندا ہے دنیا چ بندہ آزاد ہو نہیں سکتا ہاں جی جنہ مرضی کوئی آزاد چودھری بننا چاہے نا تو پولیس تو آزاد نہیں ہوندا جی اگر تہاڈا وزیر اعظم بھی آزاد ہونا چاہے تو فوج تو آزاد نہیں ہو سکتا ہے چھتر ویکھ کے سارے بہ جاندے نے اس جہان چھترا تو تھلے کسی دا گزارا نہیں ہے ذہن وچ رکھی سارے ہی پابند نے گل صرف اینا ہے پابندیاں دو نے ایک پابندی ہے وہ کافراں دے تھلے لگ کے رہن دی ایک پابندی ہے اللہ رسول دا غلام پیر رب بن کے رہن دی رہنا غلام ہی پیندا ہے یا غلام کافراں دا یا غلام خدا رسول دا بولو اے نہیں ہو سکتا کوئی آزاد بوتھے اگلے سیکھنے نے بن کے بکھاوے کوئی آزاد میڈیا نو کہندے نے میڈیا آزاد ہے او جی نہیں کوئی آزاد نہیں مینوں اگلے دن کہندے نے آن کے صحافی کہندے سرکار پیمرا ساڈے اوتے ہے پیمرا دے اوتے جرنل ہوندا ہے وہ آکھے تے کوئی گل میڈیا والا دے سکدا نہ آکھے تے نہیں دے سکدا تے آزادی بنے وی ہیں بس سن اگر آزاد کہہ سکنے ہیں تو انہاں بندیاں نو کہہ سکنے آزاد جنہاں دے کپڑے آزاد نے جنہاں دے کپڑے ہی لتاں گھٹ کے رکھن آزادی اوتھے بنے ہونی جنہاں دے لتاں وچ زنجیر پینٹ دا پیا ہوے وہ آزاد نہیں ہو سکتا اگر آزاد ہو سکتا ہے تو محمد کی سنت پر چلنے والا اللہ اے انگریزی چوچے تو کون ہوتا ہے لونڈے آزاد ہونے والا ہزاراں چھتراں دے تھلے جیڑا کنجر جیوے آزاد ہوتا ہے
جی پینٹ انہوں نہیں آزاد ہون دیندی نہ بہن وچ آزاد ہے نہ کھلون وچ آزاد ہے نہ ساؤن وچ آزاد ہے ہر وقت مصیبت نو پھڑیا ہے یہ آکھے میں آزاد ہاں بھڑے منہ آ بوتھی تے مسراں دی دال ہوں گل سنو ساری قوم اللہ رسول تو آزاد بن گئی اتنے ایس پی بیٹھا ہوں اتنے کسی چو نہیں سی کرنی سچی دسی اتنے ایس ایچ او بیٹھا ہوں ٹٹی نکلی ہونی چپ کری نہ بولنی اللہ دا قرآن کیونکہ حضرت عمر ہوتا حیدر کرار دی حکومت ہوندی میں ویکھدا کون چو کردا ہے تاں ساڈا کلندر اقبال بولے مجھ کو مجھے تہذیب حاضر نے عطا کی ہے وہ آزادی بولو میں ایک نال فتوا بھی دس دینا جڑا آکھے اسلام لبرل مذہب ہے یا ساڈے رسول اللہ نو آکھے وہ لبرل سن وہ کافر ہے اسلام سے خارج ہے جڑا کہ ساڈے رسول اللہ لبرل سن وہ کافر ہے سچی دسوئے تہاڈا رسول پاک اللہ دے حکماں دا پابند سی یا آزاد سی اگوں پابند بناوندا سی یا آزاد بناوندا سی توجہ نہیں فرمائی جے ساڈا رسول اللہ معاف کرے کیڑے سور جہان وچ پہ جینے ہیں کیڑے لانتی ملون جہان وچ پہ جینے ہیں اج لوگ کفر بھی بکدے نے تے او بھی مینار تے کھڑے ہو کے نچ نچ کے بکدے نے لانتی دے پتراں نو کوئی منہ وچ لگام پاؤن والا نہیں ہے نہ کوئی فوج دے خلاف ایتھے گل کر سکتا جے کرے تے چوں کرے تے اگلے چک کے اس نے غائب کر دیندے نے ججاں دے خلاف نہیں بول سکتا لیکن اسلام نو جویں مرضی بھوکے جویں قرآن نو بھوکے جویں نبی نو بھوکے بھائی ماں دس ہوئے میں ایک سوال کرنا ادھر ویکھ میں آکھاں یہودی لبرل نے تو آکھے گا ہاں آکھے گا کہ نہیں میں آکھاں ہندو لبرل نے تو آکھے گا ہاں کہ نہیں میں آکھاں گا فرنگی انگریز گورے لبرل نے تو آکھے گا ہاں کہ نہیں میں آکھاں کنجر لوگ لبرل نے فلماں والے لبرل نے میں آکھاں شیر ربانی لبرل سی منے گا تیری زبان آکھے گی سچی دا سی ماننا ہوئے میں آکھاں مولا علی لبرل سی تو رسول اللہ نو کیویں آکھ دیتا ہوئے جیڑا بھی آکھے گا رسول اللہ نو لبرل سور دا بچہ کافر تو بدتر ہونا یہ نال دی کوئی توہین نہیں کیونکہ لبرل دا مطلب یہ آ کہ انج آزاد ہوئے بڑیاں جنیاں مرضی رکھ لوے زنا کرے شراب پیوے چوری ڈکیٹی حرام حلال ٹھگ بازی نہ ویکھے حرام حلال پاک پلیت جو مرضی کری جاوے اسی آزاد بندے ہیں جی اینو کہندے نے لبرل ہن سمجھ لگی جڑا حرام حلال تے دین کوئی نہ رکھے اونوں کی کہندے نے لبرل تے جڑا انج دا ہوے گا او مسلمان ہونا تے جڑا مسلمان نہ ہوے کیویں کہہ سکنے آ کہ نعوذ باللہ من ذالک اللہ دا رسول او لبرل ہوے یار کی بن گیا اس جہان میں
مجھے تہذیب حاضر نے عطا کی ہے وہ آزادی، مجھے تہذیب حاضر نے عطا کی ہے وہ آزادی کہ ظاہر میں تو آزادی ہے باطل میں گرفتاری۔ اللہ ساڈا کلندر اقبال فرماندا ہے اج آزاد آزاد دے لفظ بولے دے جاندے نے پر صرف زبان دی آزادی ہے، جے ویکھو تے پھر ہر کسی دے گاٹے چ رسا پیا ہے، کوئی آزاد نہیں۔ اگر آزاد ہے فوج دے اگے حق نہیں گل کر کے ویکھے، ججاں دے خلاف گل کر کے ویکھے، کیوں نہیں کر سکدا؟ پولیس والے نو گالاں پیندیاں نے، گالاں پیندیاں نے، ایم پی اے نو پیندیاں نے، ایم این اے نو پیندیاں نے، وزیراں نو پیندیاں نے، فلانیاں نو پیندیاں نے، پر چھتراں والےاں نو نہیں پیندیاں۔ کیوں کیوں با بندے دے پتر نہیں بولدے نہیں جو وہ پولیس والےاں نو روزانہ جج پتہ نہیں کی کچھ کہہ چھڑ دے نے، وزیراں نو ایم این اے ایم پی۔ ایک وہ میں اگلے دن گل بھی سنائی ہے، وڈے جلسے سنائی تھی، اتنے بھی سنا چھڑنا۔ مشاہد اللہ خان کہندا، مشاہد اللہ خان کہندا وہ فیض اللہ حسن پتہ نہیں کی ہے چوہان دے بارے ٹی وی دے کہہ رہا ہوندا، کہندا ہے چوہان جڑا ہے نا بغیر نون تو چوہان ہے، بغیر نون تو چوہان۔ اور بغیر نون تو چوہان دا کی مطلب بنے گا؟ چوہا بولنے نہیں، اور چوہا کہی جا رہے ہیں، لیکن فوج کے خلاف کوئی نہیں بول سکتا، بولے تو پھر آزادی کا دی لبرل کا ہوا۔ یہ مطلب ہے صرف خدا رسول تو آزاد رہنا ہے، جنیاں مرضی بڈھی رکھے بڑھیاں رکھے سٹیج تے نچاوے کی کردا پیا آخر لبرل ہے۔ اور شرم کر مولوی مذہب دی اتنے گل نہ لیا، تینوں پتا سا سیاسی لوگ لبرل ہاں، لا خدی لانا سی تے پھر تو یہ تے نہ کہو میں مسلمان ہاں۔ مسلمان تے پابند ہوندا قید، ہاں جی مسلمان قید تو ہی بندا ہے، کافر آزاد ہوندا ہے، مسلمان پابند ہوندا ہے۔ بول دے نہیں تے موٹی دلیل کی ہے چشتی، موٹی دلیل اے وے کافر بغیر نکاح رہ لیندے نے، مسلمان نکاح بغیر نہیں رکھ سکدا۔ جے شادی دے موقع دے شادی واسطے عورت اپنی جنسی خواہش پورا کرنے واسطے مرد عورت نو شریعت دی قید والا نکاح کرنا پیندا ہے، تو پھر سمجھ لے مسلمان دی زندگی قید وچ ہی ہے، قید تو باہر مسلمان نہیں۔ سونے اور سمجھ نہیں آئی گل دی کوئی یعنی میں روزانہ دیا گلاں وچوں سارا کچھ کر سکتے ہیں اسی۔ کوئی تانوں آکھے بندہ مسلمان لبرل ہوتا ہے، یہ میں صاف آکھیا کہ جڑا حضور نو لبرل آکھے گا وہ اسلام تو خارج ہے، کیونکہ وہ دا مطلب یہ نکلے گا نعوذ باللہ من ذالک۔ لبرل دا دوسرا معنی ہوتا ہے بدماش۔ کی معنی ہوتا ہے؟ کیونکہ بدماش بندہ حلال حرام نہیں ویکھدا، تے جڑا نیک بندہ ہے ویکھدا۔ تے ساڈے نبی کون سن؟ بولو ساڈا نبی نیکاں دا سردار ہے کہ نہیں؟ جڑا سونا نیکاں دا سردار ہے انہوں لبرل کون آکھے ہوئے؟
لیکن میں گل پہ کرنا کہ مسلمان دا تے نکاح دسدا ہے، یہ لبرل اساں تے شادی اساں تے ایہو ہی حق جڑا ہے اونوں بغیر شریعت رسول تو نہیں رکھ سکدے. جدوں اساں شادی عقد جڑا ہے ایدے وچ پابند آساں پھر آزاد اسی کدوں. سونے نبی نے فرمایا عورت نال نکاح ہن پابندی آن لگی. ہائے ہائے او بولو مرو. سونے نبی نے فرمایا عورت نال نکاح کوئی مال دی وجہ نال کردا ہے، کوئی جائیداد دی وجہ نال کردا ہے، کوئی ذات برادری ویکھ کے کردا ہے، کوئی مال دی وجہ نال کردا ہے. کی مطلب نبی نے دسیا ہے یہ سارے لبرل نے. مومن ہوے جڑا دین ویکھ کے کرے تے دین کی ہے وہ عورت دے اوتے قید پابندیاں نے. او جی باپرد ہوے، او جی حیا والی ہوے، او جی نمازن ہوے، بازارن نہ ہوے، گھر بہن والی ہوے، عزت دار ہوے، عزت بچان والی ہوے، لٹان والی نہ ہوے. ہاں جی تے جناب جی او دے واسطے جیڑیاں جیڑیاں اسلام شرطاں رکھیاں او دے والی ہوے. تے معلوم ہویا نبی جدوں دس رہا ہے کہ یار کئی مال ویکھ کے، کوئی حسن و جمال ویکھ کے، کوئی ذات پات ویکھ کے بیاہ کردے نے. فرمایا ابو ہریرہ تو بیاہ کرنا ہی نا تو میرا ہے امتی، تو بیاہ کرنا ہی تے دین ویکھی. معلوم ہویا اسا مسلمان نکاح دے اندر بھی دین دے پابند ہیں. آزاد توجہ ہے سنیو. دوسری حدیث ایک پوری ہو گئی. سبق دے سونے دا ایک ہی کافی ہے نا جو سمجھ آ جائے. ہاں ایک کی زندگی سوار دے. ہن دوسرا فرمان عالی شان سنو، سنا دیاں صدقے جاواں. یہ بھی بخاری شریف ہے. ہائے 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 اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، عظمت اسلام. اے حدیث سنیا جی کئی علاقے سنایا تھانوں بھی سنا دیں. آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تباشر المرأة المرأة فتنعتها لزوجها كأنه ينظر إليها. آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسی دی عورت نال نہ بیٹھے. کوئی عورت کسی دی عورت نال انج نہ بیٹھے او دا نقشہ تصویر او دی شکل اپنے ذہن وچ پکا لوے. توجہ حضور نے فرمایا کسی دی بیوی دے نال انج نہ بیٹھے او دی شکل صورت او دا نقشہ او دی تصویر ذہن وچ بنا لوے. بنا کے اپنے خاوند اگے بیان کرے فلانے دی تھی دی شکل ہے، فلانے دی گھر والی دی شکل صورت ہے. کان لہو ینظر الیہا انہوں انج لگے
اس مرد نو خاوند نو انج لگے جویں میں فلانی نو ویکھ رہا ہاں اودی گھر والی نو ویکھ رہا ہاں. میرے آقا نے فرمایا کوئی عورت کسی عورت نال کسی دی بیوی نال مرداں دی نہیں عورت دی گل حضور کیتی ہے. اتوں بھی پتہ لگ جائے گا مسلمان لبرل ہوندے نے یا مسلمان پابند ہوندے نے. حضور نے فرمایا پابندی ہے کہ آزادی ہوئے بول دے نہیں. حضور نے فرمایا کسے دی عورت نال نہ بیٹھے انج کہ او دا نقشہ چھک کے لیاوے تے اپنے میاں اگے بیان کرے تو میاں نو انج لگے جویں میں فلانے دی دھی نو ویکھن ڈیا پھر انہوں خیال شروع ہو جائے کہ فلانے دی دھی انج. ساڈے رسول نے فرمایا ایڈی غیرت مند ایڈا غیرت والا تے ایڈا حجاواں والا رسول آیا تے امت دا ایڈا خیال رکھن والے حضور فرماندے نے عورت دا نقشہ فلم ذہن والی توجہ ذرا ذہن وچ بھی تے فلم بن جاندی ہے نا. حضور نے فرمایا کوئی کسی دی فلم ذہن وچ بنا کے عورت نقشہ ذہن وچ کھچ کے تے کسی دی عورت اپنے میاں دے اگے بیان نہ کرے تاکہ کانہ ینظر الیہا انہوں خیال پینے شروع ہو جائے. بول دے نہیں کی پینے شروع ہو جائے. یہ مطلب ہے ساڈا نبی ایڈا ہی پابند کردا ہے سانو کہ اساں کسی دی دھی بہن دا خیال بھی ذہن وچ نہیں لیا سکدے. بول دے نہیں ہو سونیو کسی دی جل شانہ صلی اللہ علیہ وسلم جل شانہ توجہ ہے. پھر سمجھو پھر بخاری شریف دفعہ لا تباشر اتباشر مرأۃ المرأۃ کسی دی بیوی نال انج نہ بوے کہ او دو فوٹو چھک کے ذہن ایک تصویر بنا کے خیال جما کے تے پھر اپنے میاں نو بیان کرے تے آکے فلانے دی دھی دی صورت انج ہے تصویر انج ہے شکل انج ہے ایڈا قد ہی فلانی ہے تو اونوں خیال پیڑے شروع ہو جان کسی دی دھی بہن دے بارے تے خیالات تو ہی پٹھا پیندا ہے. جدوں خیال پوے دا تے پھر کھرا پٹے دا لبدیاں برائی تک پتہ نہیں کی نوبتاں قتل و غارت فساد کی ہو جاندے نے. لہذا سونے نبی نے صدقے جاواں اے ایڈا اسلام عجیب ہے یہ فتنیاں دے بوئے ہی بند کر چھڑدا ہے تاکہ فساد ہی نہ پائے. اور حضور نے فرمایا کسی دی بیوی توجہ ہے سجنو یہ دا مطلب ہے بڑیاں نال آزاد ہو کے نہیں بیٹھ سکدیاں. بڑیاں بندیاں نال آزاد بہن یار گل سمجھو. آ بخاری شریف ہے آ بخاری شریف ہے جڑے کہندے نے اساں مدینے دی ریاست پاکستان نو بناونا ہے انہاں دا خدا پٹھا گول کرے او پہلو ایتھوں ہی شروع کر لین کھا پر کی کرن جے شروع کر دے ایتھوں تے او آپ ہی نہیں رہ سکدے. میں اگلا دن تقریر چاکیا میں کہ جڑے کہندے نے اسی مدینے دی ریاست بنانی ہے مدینے دی ریاست وچ اگر خود رہ سکن نا تے میں نک وڈا دینا. مدینے دی ریاست تے کسے فاسق نو رہن دیندی ہی نہیں او دے تے بدکار نہیں رہ سکدا کافر تے جتھے رہیا. ہن اے ویکھو سونیو اسلام تے آندا بڈھی نال آزاد ہو کے نہ بیٹھے. حضور فرماندے نے انج نہ کسی دی بیوی نال بوے تے او اگوں آکھے ہے نہیں فلانی دی تھی فلانی اینی وہ ویکھ کے پھر جاوے دے اپنے قسم نو آکے لے بخت والیا میں فلانے دی تھی ہائے میں مر جا. سونے نبی نے بوئا ہی بند کر چھڈیا کہ خبردار او بیبی کسی دی بیبی نو جے ویکھنا ہی ویکھیا ہی تے او دا ذہن وچ نقشہ میاں نو بیان کرنا واسطے نہ جماوی
اونج بھاویں ذہن وچ شکل رہے لیکن حیا دے کینڈے وچ رہی اپنے میاں نو خراب کرن دا سبب بنی ہن اے دے وچ راز کئی نے کئی راز نے ایک راز اے وے کہ چلیے جے تو او دا صورت حلیہ سارا میاں نو سنائیں گی تے فرض کر او ہوے گی سونی تے تو ہے کوڑی تے گڑا نہ پوی تو تے اپنی طلاق لے لینی تو ایڈی چلی انہیں آکھنا خسماں نو کھا اج تو بعد میرا دل تیرے نال لگ جائی چل چلا تے صدقے جاواں مدینے والے محبوب دی حکمتاں تو ویکھ ساڈے چگے بچاونا کیویں چاہندے جی ایمان نال دس ہوئے حضور دی دوستی ہے کہ نہیں واقعی سیانے کہندے نے جگ ون سونا وا ون پونا وا سونے تو سونے بھی ہیں تے کوڑے تو کوڑے بھی ہیں ہن سارے سونے بنائے انہیں ہے نہیں تے ہن جڑے کوڑے نے وہ سونیاں دے عاشق ہو جان تے کوڑیاں دے تے چگے ہی اجڑ گئے لہذا مدینے والے فرمایا او بختاں والیو او توجہ مسلمانوں توجہ ہن ایتھے میں ایک گل کرن لگا یہ مطلب بڈھی بڈھی نال عورت عورت نال انج نہیں بہ سکتی کہ میاں نو بیان کرے بولو کیوں تاکہ میاں نو خیال کسے دی دھی بہن دی عزت دا نہ آوے نہ دا دل خراب ہوئے نہ چگا خراب ہوئے نہ دل خراب ہوئے نہ چگا خراب ہوئے نہ دل خراب ہوئے نہ چگا خراب ہوئے حضور نے کڈی احتیاط دسی جی اچھا ہن آپس میں بیٹھے ہیں میں لکویں جی گل کرنا کلیاں کن کن سن تواڈے وچ کرنا با کسے نو دسیا جے نا آو گل کلیاں کرن والی کر دیاں ایمان نال دسیا جے جدوں بڈھی بندے اگے بیان نہیں کر سکتی صورت کسے بی بی دی تاکہ او دا دھیان ادھر نہ جاوے تے خود صورت والی سامنے آ سکتی ہائے ہائے ہن ذرا یہ ہن لکویں گل ہو گئی نا کلیاں کان سان وچ کرن والی کہ جدوں کسے دی بڈھی اپنے بندے اگے کسے کسے عورت دی تصویر نقشہ حلیہ نہیں دس سکتی سونے نے فرمایا کہ ہن تسی آپ دسو او خود بی بی غیر وہ غیر بندے دے اگے آپ ہی بہ رہے تے اپنا نقشہ سیدھا او دے ذہن وچ پاوے ایک سی بڈھی لے کے تے فلم بنا کے لے جاوے اپنے ذہن وچ تے پھر میاں نو بیان کرے ایک کے چھڈو میاں دے کسے دا میاں ہوے او دے اگے بڈھی آن کے بہ جائے او سارا نقشہ سکی رکھے اے تے جائز ہونا ہے نا بول دے نہیں یار دسو تو صحیح یہ ہن لکویں گل کرنے والی چنگی نہیں کیونکہ اس گل نال فساد بڑا پینا میں تاں پہ کہنا لکویں کرو کو سن نہ لوے کسی بھی کنجر بندے سن لی تو انہیں آکھنا ویکھی کیتی جاندا پردے دی گل کہ نہیں تا کر کے میں کان سامنے پہ کرنا بھی کوئی کنجر بندے نو اگ لگے ہی نہ وہی اج کل زمانہ ہے میرا جنہ ہووے کان سامنے گل کرنی چنگی ہوندی اے زمانہ اظہار دا زمانہ نہیں ایمان نال دسیا جی خود عورتاں دا ہن بندیاں دے سامنے بہ کے او خود سیدھا ویکھ ویکھ کے نقشہ پکائی جاوے او دے نال تے کوئی فرق نہیں ہونا صرف بڈھی بیان نہ کرے میاں نو میاں آپ اگر ویکھ لوے تے او دے تے کوئی حرج نہیں
اور اتنے ہوں ایک ہور گل کرنا کہ ایمان نال دس جدو سونا نبی بڈھی نو نہیں اجازت دیندا اپنے ذہن وچ نقشہ چھک کے میاں کسے دے اپنے میاں نو وکھان دی اجازت نہیں دیندا کہ میاں نو اپنا نقشہ او کسے دا نقشہ بیان کرے صورت حلیہ بیان کرے نبی دی اجازت نہیں پہ دیندے تے ایمان نال دس نبی دی اجازت دے سکدے نے کہ شادی دے تے فلم بنے بڈھی ہوے کسے دی فلم بنے فلم بناؤن والا نقشہ بنا کے پورا کھچ کے سارا دا سارا وہ پھر آپ بھی ویکھے تے جگ نو بھی وکھاوے تے پھر یہ تے ہن لعنت کیوں نہ آوے یار تسی آپس میں بیٹھے ہیں پھر گل اوتھے آ جاندی آ ایمان نال دسیا جی پتہ نہیں بندیاں نو اج بن کی گیا پہلا ہوندا سی آندے سن گھونڈ کھلاوی دے پیسے دیو کیوں بھراوو او بھائیو او سچی دسیا جی ہن رواج ہے گھونڈ کھلاوی دا گھونڈ کھلاوی تے گھونڈ چکنا ہے ہن جڑا منہ میں نہ اج تے مرداں نو بن کے گیا گھونڈ کھول کے تے ویکھن دیا تے مووی والا اونے پہلو ویکھ لیا تو مگروں ویکھیا اونے پہلو ویکھ لیا تو مگروں ویکھیا ہن پتہ نہیں لگا بھی بیائی تیرے نال گئی ہے کہ او دے نال گئی سمجھ آئی کہ کوئی نہ اللہ اکبر و کبیرہ اور سونے حقیقت پوچھ دے ہو نا سانو اسلام اوکھا ہی پکڑیا ہے بہت سانو اسلام نے تنگ کر چکے آ دیسی بندے جڑے نے یہ تو اسلام نو سن کے بڑے خوش ہوندے نے پر ولایتی کمینے جڑے نا اترے فارمی چوچے یا اسلام بیان کرو تو دعائی خدا دی انج سمجھو انہاں نو ٹٹیاں لگنیاں شروع ہو جاندیاں وٹ پھرنے شروع ہو جان گے انہی دیٹی دے میٹے اٹھو چلی گئے دیسی مسلمان ہو کہنا میں صدقے جاواں میریاں بیماریاں دور ہو گئیاں نے دین سن دے ساڈا کلندر اقبال فرماندا ہے تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت کہ موافق تدروا نہیں دین شاہ بازی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق عظمت مصطفیٰ عظمت بانی اسلام ذرا ذوق نال بول سبحان اللہ اقبال فرماندا ہے آج دے انگریزی چوچیا چنگا ہویا جے تو بدل گیا ہے لبرل بن گیا لبرل تے شرع بھی اج نوی ہو گئی ہے ہن دین بھی نواں بن گیا اسلام وہ نہیں رہا اسلام نہیں ہن اسلام تیرے پیو انگریزاں دا بنایا ہے اقبال فرما رہا ہے او جے تو چوچا فارمی بنیا ہے تے دین بھی فارمی ہے ملا بھی فارمی ہے پیر بھی فارمی ہے آندا ہے او جھلا جدوں تو نہیں سے بدلیا
تو جے غازی علم دین شہید سے تو شریعت بھی صدیق اکبر والی تھی. سبحان اللہ. فرماندا فارمی چوچیا جے تو فارمی ہویا تے شکر چنگا ہویا دین فارمی ہو گیا. کیوں؟ کہندا او دین تیرے نال رہندا تے بڑا بدنام ہونا سی. تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت. تو بدل گیا تو بہتر. تو لبرل ہے تے تیرا دین ہون رہ گیا چول. تو لبرل دین تیرا چول. وہ کہندا ہے شکر ہے تیرے کمینے ہون نال دین بھی نواں آ گیا انگریزاں تو کمینہ بن کے جے دے اندر ساریاں چھٹیاں نے شراباں دیاں نشے دیاں ہر بغیرتی دیاں. وہ کہندا کمینے یہ چنگا ہویا ہے جے پہلا مسلمان نہیں سی بدلیا تے محمد دی شریعت بھی کوئی نہیں سی بدلی. فرماندا ہے او شہبازاں دا دین سی. کیڑا کنا دا دین؟ وہ آندا تو فارمی چوچا تو فارمی بڑے رہے اوتھے ہی بیٹھ جانا جیڑا تینوں مرضی پھاس پھاڑ جیڑا تینوں مرضی پھسا لوے. وہ کہندا اتری دا مسلمان ہوندے سن باز. تے باز دا کم شکار ہونا نہیں شکار کرنا ہے. کہندا پہلا صدیق اکبر مولا علی ورگے باز سن حسین پا کر کے باز سن. تو انگریزی چوچا ہے کہندا تو فارمی ہے تینوں جیڑا مرضی ہاں جی الو بھی چک لوے تے تو او دے اگے بھی بولن جوگا نہیں ہلن جوگا نہیں بیچارہ. ایویں ہے اے آخر ادھر ویکھو انگریزاں صرف اینی گل کیتی جنوری دے مہینے جان کے انہاں آکھیا اوے پاکستانیوں اگر ساڈے نال لین دین رکھنا ہے اے جڑی گستاخ ملونا کنجری سی چوڑی اے ٹٹی کھانی نو باہر کڈو. ہاں جی جنوری دے اندر وہ کہہ گیا تھا جان فجل انگریز سی. جان فجل انگریزاں دی طرفوں 29 ملکاں دا نمائندہ بن کے آیا. اخبار 92 نیوز 5 نومبر 2018 دا اے ڈی سی سابقہ ڈی سی ایڈوکیٹ اور یہ مقبول جان دا جڑا ہے کالم حرف راز دا مضمون ہے 2 عورتوں کی لڑائی. اس دے اندر پہ لکھدا وہ آئے نے انہاں آکھیا اوئے جے ساڈے نال تساں لین دین رکھنے نے تے آ گستاخ نو باہر کڈو. انہاں آکھیا حضور تسی ناراض نہ ہو جی سانو گند دیو اسی دے دینے ہیں. کیڑی گل ہے وہ فارمی بھوکے دا پتر جڑا اوتھے ہی بیٹھیا رہنا اوتھے ہی ہگنا تے اوتھے ہی موترنا. ایویں آ فارمی ککڑیاں اوتھے ہی ہگدیاں اوتھے ہی متردیاں اوتھے ہی کھاندیاں. مجال ہے جے انہاں کول کسے پاسے کوئی سر چک کے تے کوئی گل کیتی جاوے نہ. انہاں ہمیشہ صبر دا چپ دا روزہ رکھیا ہے. جو روزہ رکھیا ہے انہاں کدی بولنا ہی نہیں. یہ فارمیاں دا حال ہے. قسم اس ذات دی کر کے آنا ہائے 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 صلاح الدین ایوبی ورگے شہباز وہی یورپ سی جنوں اکھ وکھائی صلاح الدین نے تے انج ڈرے نے کہ حالے تک ڈرے ہی لگے جاندے نے. وہ ڈر اتردا نہیں پیا صلاح الدین ایوبی رضی اللہ تعالی عنہ دا. وہ شہباز میں بولے نور الدین زنگی سنا دیا گا سیر و علام النبلاء دے اندر پڑھیا سی صلاح الدین ایوبی نو تیار کرنے والے نور الدین زنگی سن. انگریزاں نال جنگ ہو رہی سی
جنگ دے دوران حالات کشیدہ ہو گئے، سخت ہو گئے، جنگ فتح نہیں ہو رہی، کی کیتا ہے فوراً سجدے وچ گر کے رسول اللہ دی بارگاہ وچ عرض کردے نے، کملی والیا من محمود، انہاں دا نام سی محمود، نور الدین لقب، فرمایا من محمود، میں محمود کون ہاں؟ دین بھی تیرا ہے، امت بھی تیری ہے، او لجپالا لاجا رکھ لے۔ اینی بارگاہ رسالت دے اندر فریاد کیتی ہے، مالک مدد فرمائی ہے، اسی ویلے حالات بدلے، جنگ فتح ہو گئی۔ اب بولو اے تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت۔ او مسلمانوں ایک گل کرن لگا تواڈے اگے، تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت کے موافق تدروا نہیں دین شہباز۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ میں ناچیز نے علامہ اقبال دا تعارف کرایا، اساں علامہ اقبال دا تعارف کرایا تے حکومت اقبال نو چھڑ گئی، انہاں آکھیا سیدھی گل ہے اساں نہ تیرا دربار کھولنے نہ تیرا دن منانے، تیسرا سال دن بھی بند۔ تے میں تانوں آکھیا، میں کئی جلسیاں چ آکھیا، میں کہیا انہاں دا تعارف کرایا ہے تے او دے تو جاندے رہے نے، تے میں بابا قوم جنوں آکھدے نے مسٹر جناح صاحب، جدوں انہاں دا تعارف کرایا تے ایندے تو بھی جاندے رہن گے۔ او قسم خدا دی نیٹ کھولو، او دے وچ آیا پیا سکول دیاں کتاباں وچوں بابے جناح دا بھی نام کڈ چھڈیا ہے۔ واہ میرے آ سونے ربا، اینو کہندے نہیں بولنا، ہاں جی، نہ راہ روکنا، نہ بندے مارنے، نہ پریشان کرنا، صرف ممبر تے بیٹھ کے کلے گل کر چھڑنی ہاں، اور ساڈی گل ہی او اثر کردی ہے، لوکاں دے دھرنے جڑے اثر نہیں کر سکدے۔ توجہ ہے، اصل لعنت بھیجنے راہ رکھن دے مسلمان۔ ساڈا پاک حسین یزید دی فوج یزید نال جو شکایت رکھدا سی، ساڈے حسین نے کسی نو وٹا بھی نہیں ماریا جی۔ آپ نے یزید دی فوج نال جو کیتا ہے، لیکن پاک حسین نے کسی غریب، کسی مسکین، کسی مسافر، کسی دوسرے بندے نو وٹا بھی نہیں ماریا۔ اساں حسین دے وارث ہیں تے حسین دے راہ دے چلن والے ہیں۔ جڑے راہ ڈکدے نے او یہودیاں دے راہ دے چلدے نے، یہودیاں دے راہ دے چلن والے ہمیشہ ذلیل ہوندے نے، حسین دے راہ دے چلن والے ہمیشہ ہی کامیاب ہوندے نے۔ جی حکومتاں نوں بھی یہ گلاں ساڈیاں پہنچیاں نے
کہ یار چشتی یہ کہندا ہے حرام ہے راہ ڈکنا. انہاں کہ یار بڑی گل ہے یار, گل صحیح کردا. میں کہ اللہ دے فضل نال جیڑی کراں گے صحیح کراں گے. اور اساں صحیح کراں گے, تواڈے کول صحیح نہیں, اساں صحیح اور کر رہے ہیں. دسو مسلمانوں, سونے ادھر حدیث دے مطابق یہ میں حدیث پہلے ڈاکٹر اشرف دا رد کر دیا, میں انہوں بیان کیتا سی تحتا پنڈ. میں ہوں اتنے انہوں یہ سنا دینا اس طرح کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی آیا ہے, عرض کی تھی یا رسول اللہ مینوں ہمسایا بڑا تنگ کر رہا ہے. ہمسایا تنگ کر رہا ہے. حضور نے فرمایا اپنا سامان چک تے راہ دے کنارے تے, وہ گلی جڑی سی نا, راہ جڑا سی او دے کنارے تے حضور نے فرمایا سامان رکھ کے بننے تے وٹ تے بیٹھ جا. جیڑا لنگدا ٹپدا پوچھے گا کہ یار کی گل ہے بھراوا سامان باہر رکھ کے بیٹھے, تو آکھیں یار مینوں ہمسایا بڑا تنگ کردا. اونے اخیر انہیں اسی طرح ہی کیتا, جیڑا بندہ آوے پا کی گل ہے خیر یار ہمسایا بڑا تنگ کردا, جیڑا او پا کی گل ہے خیر ہے سامان باہر یار کی کریے ہمسایا بہت تنگ کردا. جس لئے دو چار بندیاں جی کیتا تھا ہمسایا نے جا کے کہنا شرم کر یار جا کر کی کرنا ہے. ہمسایا پجیا حضور دے کول, یا رسول اللہ آوے میری معافی گلتی کر کھڑا, تواڈی مہربانی, اینو آکھو سامان اندر رکھے نہیں تے میرا تے جیونا ہی محال ہو جانا ہے. ایدہ مطلب یہ نکلیا کہ اگر شکایت ہے کسے تو راہ نہ ڈکو, راہ دے نال بہ رہو, آندا جاندا پوچھے. یہ ہے شریعت دے مطابق. تے راہ ہی ڈک کے لوکاں نوں ذلیل کرنا یہ لعنت ہے یہودیوں کی, یہ محمد کی شریعت میں حرام ہے. ہم یہ جائز سمجھتے ہیں اور اسی طرح کرتے ہیں. لوکاں نوں آنے آ گل غلط ہے جی, تے جے ایسا کرنے بھی دھرنا تے بننے چ بہ رہنے مجال ہے. اساں وچوں دتا سی نا تے بننے تے بہ رہے سا, سانو ٹل لایا سی اگلے راہ ڈکو, اساں گیا نا تے اللہ سونے نے 24 گھنٹے سانو کامیابی دے دتی سی. اور ہن بھی میں تانوں صاف اعلان کیا کرنا انشاءاللہ الرحمن, جیڑے مطالبات دی سانو گنجائش لگدی ہے انہاں دی خاطر اساں ایویں دا کراں گے احتجاج, بننے بہ کے پاسے تے پھر آخر لنگ دے ٹپ دے پوچھن گے صحیح او کی ہویا جی خیر, اسی بھی آکھاں گے سرکار سانو پڑوسی بڑے تنگ کرتے. توجہ نہیں فرمائی. وہ میرے نبی دا دسیا نسخہ ہے. واہ واہ مدینے والے, ذرا اونچی بولو سبحان اللہ. میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا, پہلو پڑھ رہا ہوں شیر دینج بنیا سی. او میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا, کج دندے آسیاں دے بول کملی والیا. لیکن سنگیو حضور دے بول خالی آسیاں دے
پول کجدے نہیں کتے کھولدے نے کتے کجدے نے کتے کھولدے نے کتے کجدے نے اگر ایک نے ظلم زیادتی کیتی ہے ہمسائے نال حضور نے فرمایا جا سامان راہ دی وٹ دے اوتے رکھ کے بہ جا لنگ دے ٹپ دے پوچھن گے یہ تنگ ہو کے آپ معافی منگے گا بولو یہ ہن اس بندے دے حضور نے پول کھولے یار گل سمجھو حضور نے یہ نہیں فرمایا کہ چپ کر دڑ وٹ جا دسی نہ کسی نو بس جو کردا ہی پچائی چل نہیں حضور نے فرمایا راہ تے رکھ کے جیڑا آوے دس تاکہ آپے چھڈے زیادتی اے دا مطلب یہ نکلیا ساڈا اسلام نرائنج دا نہیں کہ تو صبری کیتی رکھ جے تو اپنا حق وصول کرنا چاہنا ہے یا ظلم تو بچنا چاہنا ہے تو او دے وچ آن کے یہو جا طریقہ اختیار کرنا ہے جے نال اگلے دا توا لگ جاندا ہے تے اے وی نبی سونے دے شریعت دا ایک حکم تے سنت آخر دنیا دا نظام ہے یہ خالی یہ نہیں کہ صبر نال چلنا ہے ایتھے بھڑیاں نو سزا بھی تے لبنی ہے نا تے تاں ہی نظام چلنا ہے سمجھ آئی کہ نہیں آئی تو معلوم ہویا خالی پول کاجدا نہیں پول کاٹدا بھی میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا کھول دے آسیاں دے بول کملی کھول دے منکران دے پول کملی والیا او کھول دے دشمناں دے بولو کھول دے دشمناں دے پول کملی بولدا نہیں جڑے کہندے نے اسی لبرل ہیں نا انہاں نوں آکھو تھانے بند کرو کچہریاں بند کرو بم سمندر وچ چھوڑ دیو اسلحہ سارا ادھر چھوڑ دیو کیوں جے تو آزاد رہنا چاہنا تے سارے ہی مڑ آزاد رہنا چاہنا یہ کی ہویا باقیاں واسطے چھتر پولا کھلوتا ہے تو آزاد رہنا چاہنا نہ سارے ہی آزاد رہن بول دے نہیں ہر کوئی کھلا کھاوے پتہ نہیں یار ساڈے مجمع کنے بندے انی گل نال خوش ہو گئے انہوں نے ہاں جی ہاں چشتیا چل کھلے رہن دی گل تے کیتی ہے بول دے نہیں اونچی بولو سبحان اللہ سنیو سونے نبی صلی اللہ علیہ وسلم نے سانو نکاح یہ ہن جڑیاں حدیثاں سنائیاں نے کتاب النکاح وچوں سنائیاں نکاح دی باب وچوں اے بخاری دا مطلب یہ نکلیا سانو سونے نبی نے ہر شے دا ول دسیا ہے ہر کم دا ول دسیا ہے ہر کم دے حکم دسے نے سونے نبی نے ساڈی زندگی پوری دی ایسی بے مثال راہبری کیتی ہے کہ اگر اسی او دے تے چل پئیے نا تے اساں کدی رسوا تے ذلیل قسم و ذات دی کر کے آنا جے دے قبضہ قدرت وچ میری جان ہے نبی دی شریعت دا تابعدار بندہ کدی ذلیل نہیں ہوندا تاں ساڈا کلندر اقبال فرماندا ہے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر
اور ہم خوار ہوئے تارے کے قرآن ہو کر قرآن چھڑ کے دلیل ہوئے ہیں جی توجہ نہیں فرمائی نے اوئے قسم خدا دی کر گیا نا اوئے یورپ دے نے ملک ہو کے ایک ٹٹی کھان والے دی غیرت کردے نے اسا رسول اللہ دی نہیں کیتی اسا مسلمان ہیں اوئے چوڑی ٹٹی کھان والی 29 ملکاں نے آکھیا تجارت اساں تواڈے نال نہیں کردے لین دین جنہ چر اینو کڈو نہ تے ساڈے کسے کمینے نے انی گل نہیں کیتی او لعنتیو اساں تواڈے نال پہلو ہی توڑ دتی ہے جے تساں گستاخاں دا کھیڑا چھڈو نا تساں گستاخاں دی حمایت کیتی لہذا اساں تواڈے نال کوئی لین دین نہیں رکھ سکدے اور نہ کسے سعودی یا کسے ملک نے اتنا بیان ہی نہیں چ دتا لاکھ دی لعنت اینو مسلمان کہندے نے کافراں نو اپ ٹٹی کھان والے دی غیرت ہوے امت نو رسول اللہ دی نہیں رہی رسول اللہ دی نہیں رہی تے حالے مسلمان آسا کتھوں جمن غازی علم دین کتھوں جمن ہوئے خدا پٹھا بھاو نے راندی کسر مولویاں کڈ چھڈی ممتاز قادری کی قربانی دتی سی کو امت اٹھی سی وہ نال ہی سوا دتی ایسی ستی ہے ہن مولویاں اعلان کیتا ہے اوے باہر نکل آنا جمعے تو بعد اج 36 ٹوٹرو تے نہ او کی اندر فتو بھگوان وہی حال بنیا نکے نکے منڈے کپڑے کاغذ چوکے دے گیا اندر سن لبیک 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 باقی کتنے وڑ گئے نے ہوئے کیوں پٹھا کام کیتا ہے کیوں پٹھا کام کیتا ہے یا سڑکاں پیاں رکیندیاں سن 5 منٹ ہر شب بلاک ہو جاندی سی ایجنسیاں سن جس لئے ایجنسیاں نے آکھیا نہیں ہون نہیں ہون دینا انہاں نال ہی گولی بکھائی ہر ایک لوگ گیا معلوم ہویا پٹھا کام کرنا چاہیے ہی نہیں یہ نتیجہ ہی بڑا بھڑا ہے اور قسم خدا دی کر کے اللہ حضور دے جوڑے پاک دا صدقہ ویکھ لے اے ہن میں چیف دے بیان دا او فیصلے دا جواب کچھ دے چکے ہاں بیان اخبار تے آ گئے نے اور اللہ دے فضل نال دنیا چھا گئے نے میں جا کے اس پنڈ دے وچوں ساری تحقیق کر کے لے آندی ہے جس پنڈ دے اندر واقعہ ہویا ہے انہاں پنڈ والا آکھیا چشتیا اور تو تے بیان دی گل کرنا ہے تو سانو بلاویں تے ساڈی جان وی حاضر ہے اللہ دے فضل نال راجپوتاں دا پنڈ گجراں دا پنڈ ارائیاں دا پنڈ ہاں جی انہاں تینے لوگ برادریاں اوتھے اکٹھیاں ہوئیاں تے کچھ شیراں دی اولاد نے قسم خدا دی انہاں آکھیا اوئے ساڈے اللہ رسول دی خاطر ساڈی جان وی حاضر ہے سانو کوئی پرواہ نہیں کیونکہ وہ دیسی نے فارمی نہیں دیسی نے فارمی نہیں دیسی نے فارمی نہیں دیسی نے فارمی نہیں فارمی میدان آ نہیں سکتا دیسی میدان جا نہیں سکتا فارمی میدان کدی فارمی مرغے نو میدان ویکھیا جے لڑدا بولو اے وہ آندے نے نہیں ہر کسی سے پیار ایویں فارمی کسے نہ معلوم ہویا فارمی توجہ فارمی میدان وچ آ نہیں سکدا دیسی میدان چوں نعرے مار دے سن مولوی غلامی رسول میں موت بھی قبول ہے جو نہ عشق مصطفیٰ تو زندگی فضول ہے میں کیا انہیں نعرہ ماریا کرو کہندے کہ میں کیا یہ آکھیا کرو غلامی رسول میں موت بھی قبول ہے جو نہ عشق مصطفیٰ تو دوڑ بھی ضرور ہے بھجن گالا قسم خدا دی
اقبال ساڈا بول اٹھیا. اقبال نے فرمایا دل ہے مسلمان میرا نہ تیرا تو بھی نمازی اور میں بھی نمازی. وہ دل ہے مسلمان میرا نہ تیرا تو بھی نمازی اور میں بھی نمازی. میں جانتا ہوں انجام اس کا میں جانتا ہوں انجام اس مار کے میں ہار کے میں ملا ہوں غازی. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری. توجہ ہے. وہ اندر میں جانتا ہوں انجام اس کا جس مارکے میں ملا ہوں غازی. کیوں؟ اللہ دا فقیر جڑا ہے نا سچ کہہ گئے نے بزرگ لوگ ملا شرع دی کی گل کرنا ہے شرع نال فقیر دے رہی ہوئی یا کیونکہ شرع دا پیت اللہ دا فقیر شیر ربانی ورگا جان رہا ہے. سمجھدارو شیر ربانی ورگا یہ ہو جائے غلط کمائے چا آیا ہی نہیں. میاں صاحب ورگے فقیراں تو گھنگ شریف والے فقیراں تو مجدد الفسانی دے مجدد الفسانی آپ جیل چ رہے نے گوالیار دی جیل چ 2 سال آپ رہے نے مجدد پاک لیکن مجا لے کے آپ دے منن والیاں راہ ڈکے ہون ہے جی تے فساد ہو جا کیتے ہون. نا ساڈے امام اعظم ابو حنیفہ جیل چ رہے اے جنہاں دا دنیا جنہاں دا منتا دین والی ہے او امام ابو حنیفہ سا حنفی ہے. انہاں دے کروڑا دنیا منن والی سی لیکن کدی راہ ڈکن دا آکھیا نہیں. جو آ گئی ہے سر تے صبر نال برداشت کر کے جیل چ فوت ہو گئے. ہائے ہائے بولو جیل چ فوت ہو گئے نے. وہ سنگیا معلوم ہویا غلط کم دا انجام پیڑا ہوتا ہے. نبی دی شریعت دے چلن والے بندے نو رسوائی نہیں. انشاءاللہ ممتاز قادری دی گل بھی اسا کرنی ہے اور ایسی کریں گے کہ پوری دنیا دے جج انگلاں منہ وچ پا کے بہ رہن گے کہ اے دا جواب کی دئیے. اگر انج نہ ہوئے تو موڑا انشاءاللہ العزیز میں کتاب بھی لکھ رہے ہیں رات وچ اور کافی ساری لکھی بھی گئی کافی ساری لکھی گئی تے جیڑی وہ تحقیق کر آیا ہے وہ پنڈ تو سارا کچھ لے کے جو کچھ آیا او دے وچ ایڈا جواب ہے کہ چیف صاحب حیران ہو جائے گا بھی یہ کی بڑی یار کم از کم اساں کیوں پہ گل کرنی ہے کہ اساں رسول دی عزت نو ویچن والے نہیں ہو سکدے. اساں جاناں دی بازی دے سکنے ہاں لیکن کریم آقا دی عزت نو اساں ویچ نہیں سکدے. جے چوڑے یورپ دے چوڑی دی عزت نہیں ویچ سکدے تے وہ آندے نے ساڈے نال تعلق رکھنا چاہندے ہو تے کڈو تے اساں بھی نہیں ویچ سکدے اپنے رسول دی عزت نو. اساں بھی ایہو ہی آکھاں گے جے گستاخی تے حضور دے نظام دی مخالفت نہیں جے چھٹنی تے لانتیو اساں بھی تواڈے نال تعلق نہیں رکھ سکدے. اللہ جل شانہ سونے محمد کریم دے جوڑیاں دا صدقہ اس مبارک شادی بنا کے دارین دی سعادت دا سامان بناوے.